قصہ دلک ارشاد دا پیش کیتا جا رہیا ہے۔ میرے سب دوستاں صاحباناں نوں میرے طرفوں سلام۔ ایہدی فرمائش کردے نیں رحیم یار خان توں میرے بڑے پیارے دوست نیں محمد افضل صاحب تے عمران صاحب۔ ایہناں دا بہت شکریہ ادا کرنے آں کہ جنہاں ایہہ فرمائش کیتی ہے، بھٹی صاحب، قصہ دلک ارشاد دا پیش کیتا جائے۔ میں جناب دی خدمت پیش کر رہیا ہاں تے ریکارڈ کر رہے نیں لالا جی گلشن سٹوڈیو شیخوپورے والے۔ ایہہ واقعہ شہر روم دا۔ اوتھے اک بادشاہ سی، اوہنوں اللہ تعالیٰ پتر دتا۔ اوہدے متھے تے بڑا گروہ سی۔ اوہنے نجومیاں نوں سدیا، "نجومی، میرے بچے دا ایہہ گروہ کس طرح ٹلے گا؟" اوہناں بادشاہ نوں 12 سال کورے دے وچ رکھیا جائے، 12 سالاں بعد ایہہ گروہ جیہڑا ٹل جائے گا۔ بادشاہ نے اوسے طرح ہی کیتا، اوہنوں کورے دے وچ رکھ دتا۔ جس ویلے 12 سال ہوئے تے کڈھیا، تے کڈھدیاں سار ہی اوہ بچے نے کہیا، "ابا جی، میں شکار کھیڈنا چاہنا۔" اوہنے نجومیاں نوں سدیا، "نجومی، میرے بچے دا شکار کھیڈنا مناسب ہے کہ نہیں مناسب؟" اوہناں، "بادشاہ، تیرا پتر شکار کھیڈ سکدا ہے، تناں گٹھاں لے جا سکدا ہے، چوتھی گٹھ لے نہیں جا سکدا بادشاہ۔" بادشاہ نے اوسے وقت نال وزیر تیار کیتا، "وزیر، میرے بچے نے شکار کھیڈن جانا تے توں ایہدا خیال رکھنا ہے، چوتھی گٹھ لے نہ جائے۔" اج ادھروں نجومیاں ڈکیا سی، دل خرم نے اودھر نوں گھوڑا چھیڑ دتا۔ صادق بھٹی دسدا ہے، لالا جی ریکارڈ کردے نیں، کس طرح دسدا؟ جدھروں نجومیاں ڈکیا سی، اوہنے اودھر نوں گھوڑا چھیڑ دتا۔ او دل خرم شہزادہ ٹریا تے سارا ہی زور لگایا۔ او ویکھو کاہ پہاڑ تے اگوں نظریں آیا۔ ڈریا بہت شہزادہ اوتھے تے خوف زیادے آئے۔ اک تریہہ بھکھ پیاس تے اوہنوں بہت ستائے۔ او اگے سی اک باغ عجائب تے اس دی نظریں آیا۔ اس دے وچ محل کسے نے جی محنت نال بنایا۔ اگے سی اک باغ عجائب اس دی نظریں آیا، اس دے وچ محل کسے نے محنت نال بنایا۔ حیران پریشان ہو گیا، آہندا ہے ایہنوں راہ کوئی نہیں، اندر جانا، کس طرح جاواں گا؟ آ دل خرم کس طرح جاندا؟ ہاں جی۔ او باہر سی دیوار چفیرے تے بند جس دے دروازے، اندر لنگھن نوں راہ وی کوئی نہیں تے باہر کھڑا چتارے۔ او 60 کمند اپر چڑھیا تے وچ بغیچے وڑیا۔ حسن زور جوانی یارو وی کسے گلوں نہیں ڈریا۔ او جا تھوڑا جیہا گیا وی گیرے تے 12 دریوں نیڑے، اس دے نال اک چیز ڈٹھی تے جس دی لو چفیرے۔ ایہہ اوہ نور جمال لڑکی سی جیہدے تے دے حرامی عاشق سی۔ دل خرم شہزادے نے اوہنوں ویکھیا، اوہدے اتے عاشق ہو جاندا ہے۔ کس طرح ہو جاندا ہے؟ او کہندا ویکھاں کی کجھ اے تے مڑ گیا او اگے۔ ویہندیاں ہی دو نیناں وچوں وی تیر جگر نوں لگے۔ او اکھیں مل کے جاس ڈٹھا تے ڈٹھا دوئی واری۔ چوتھی اتے بیٹھی ہوئی اے وی صورت بہت پیاری۔ آ سوچیا جنگل اے، ایہہ بیابان اے، جاں کوئی جن اے، جاں کوئی پری اے، جاں کوئی دیو اے، ایہہ دیوا کس طرح بل سکدا ہے؟ حیران پریشان ہو گیا تے اوہنوں ڈردا ڈردا پچھدا ہے، کس طرح پچھدا ہے؟ جے کر نسل پری دی مار جائیں توں دور اڈاری، کاہنوں روویں تے کاہنوں ہسیں نی دس حقیقت ساری۔ آ نور جمال لڑکی نے جس ویلے دل خرم نوں ویکھیا، اوہ پہلاں تے ہس پئی۔ ہسی اس توں کہ پہلی وار اوہنے آدم ذات ویکھیا، بعد چ رون لگ پئی۔ تے روئی کس توں؟ اوہنے سوچیا ہن دیو حرامی آ جانا تے ایہنوں اوہنے کھا لینا ہے کہ کس طرح بچ سکدا ہے۔ آ دل خرم نے اینی گل سنی، غش کھا کے ڈگ پیا۔ ہو بے ہوش ڈگا غش کھا کے تے ماری عشق کٹاری۔ اکھاں وچوں خون سجنو وی ہو گیا سو جاری۔ او لیٹے پیارے من دے اتے وی اندر عشق مجازی۔ ہو بیمار دیدار سجن دا او کدی نہ ہووے راضی۔ سوچیا میں کوہ قاف پہاڑ دیاں دا ملک اے، ادھر دیاں دے وچ قید ہو گیا۔ تے نور جمال نال گل کردا اے، کس طرح کردا اے؟ او کہہ شہزادہ جانا کس طرح، ایہہ وی چھڈے گا یا نہیں؟ جیوکر جانا میں کس بہانے نی، میری جان بچائیں۔ نور جمال نے کہیا، شہزادے، میرے کول اک منتر ہے، میں اوہ ازمانی آں، شاید تیری جان بچ جائے۔ صادق بھٹی دسدا اوہ کس طرح ازماندی اے۔ ایہہ گل کہہ کے اک شہزادی اوہ کچی تند منگاوے، کچی تند منگاوے۔ منتر پڑھ کے بنا شتابی تے گل اس دے وچ پاوے۔ ایہہ گل کہہ کے اک شہزادی کچی تند منگاوے، منتر پڑھ کے نال شتابی گل اس دے وچ پاوے۔ مکھی جنا قد کر کے اوہنوں ڈبی دے وچ قید کر لیا۔ شام آئی تے اوہ حرامی آ کے حال پکار کردا اے، آکھے، آدم بو، آدم بو، مینوں آدمی دی خوشبو آ رہی اے۔ تے اوہ حرامی شام نوں آ کے تے کیتا بلند پکارا۔ 12 برساں دا باغ بغیچہ تے تھر تھر کمبیا سارا۔ آکھے آدم زیغاں دے وچ بغیچے کوئی، لیا اس نوں میں کھاواں جلدی، او کس نوں طاقت ہوئی۔ تے اوہ حرامی آکھے، آدم بو، آدم بو، مینوں آدمی دی خوشبو آ رہی اے۔ آہدے نور جمال پری تے اوہ حرامی نال گل کردی، کس طرح کردی اے؟ او نور جمال ایہہ گل آکھے وی ہور نہ ایتھے کوئی، باغ تیرے وچ وی آون دی او کس نوں طاقت ہوئی۔ ایتھے تے جنی جناور وی ہرگز نظر نہ آوے، کی ایہہ جرأت انسان دی وی باغ تیرے وچ آوے۔ او دیواں دا دستور ہمیشہ وی جاندے شہر فجر نوں، شام پوے تے او سبھے پرتن وی اپنے اپنے گھراں نوں۔ او ویلا ہویا تے دیو حرامی وی نال اٹھ کے جاوے، نور جمال شتابی پچھوں وی ڈبی کڈھ لیاوے۔ منتر پڑھ کے نال شتابی آدم روپ بنایا، کھانا کھاون نال محبت اللہ جوڑ بنایا۔ او منتر پڑھ کے وی نال شتابی تے آدم روپ بنایا، کھانا کھاون نال محبت وی اللہ جوڑ بنایا۔ دل خرم کوہ قاف پہاڑ دے وچ قید ہو گیا۔ اودھروں وزیر جنگل وچ گھوڑا بھجا بھجا کے واپس ٹر گیا، دل خرم نہیں لبھا۔ بادشاہ نال گل کردا اے۔ او کی میں دساں آ کے تے درد غماں دے بارے، کھل کچہری وی رون لگی، او میلی پین پکارے۔ تے ماواں نوں پتر بڑے پیارے ہوندے نیں، تے ماں اوتھے ٹاہیں ماردی اے۔ صادق بھٹی دسدا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں کس طرح ٹاہیں ماریاں۔ او ماواں نوں غم سب تیں بہتا، دکھ پتراں دے بارے۔ طاقت نہیں رہی وی بولن جوگی، او نال کندھاں سر مارے۔ او صورت تیری بچیا ہن وے میں کتھوں ڈھونڈ لیاواں۔ آ مل مینوں وے بہو شتابی، کتے وے روندی نہ مر جاواں۔ حال پکارے تے واجاں مارے تے روندی بھین پیاری۔ چھیتی ویرا وے آ شتابی وے، میں صدقے میں واری۔ دل خرم دا باپ اوتھے ٹاہیں ماردا اے۔ صادق بھٹی دسدا اے کس طرح ماریاں۔ اوویں باپ پیارے رووے او کھلیاں باہواں کر کے۔ بچہ کون بہے گا تخت تے او تاج سر اتے دھر کے۔ بھل گیا میں تینوں گھر تیں او باہر جان نہ دیندا۔ پیندا۔ آ دن چڑھیا، دل خرم دے باپ نے وزیر الے بندہ گھلایا۔ صادق بھٹی دسدا اے اوہ کس طرح جاندا اے۔ اوہ بندہ ای سد وزیر توڑی تے اوہ کوئی مرد سیانا، تینوں پاندے پیادرے دا، توں کوہ قاف نوں جانا۔ دل خرم نوں نہ لیاویں لبھ کے تے، نہیں تے مار دیاں گا۔ پتر دھیاں میں نکے وڈے اوہ سارے لال کراں گا۔ آکھیا، وزیر، میرا پتر شکار کھیڈن گیا سی تے نال توں گیا سیں، میرا پتر توں ہی لیا کے دینا اے۔ جے نہ لیا کے دئیں گا، تیرے سارے بچے، تینوں وی سارا کوہ لک گھت کے پیٹ دیاں گا۔ آہدے بادشاہ اوہنوں مہلت دیندا، کس طرح دیندا؟ او 5 برساں دی مہلت تینوں او دتی اے، لے ساری۔ ایسے ویلے جا شتابی، او کر جا کوچ تیاری۔ او چکی گنڈھی غماں والی تے وی درد غماں دا جاندا۔ او روندا روندا بنا شتابی او گھر اپنے ول جاندا۔ آ وزیر جا رہیا اے، راہ وچ سوچیں پے گیا۔ آہندا، اوہ کوہ قاف پہاڑ جاں دا ملک اے، جیہڑا اودھر جاندا اے واپس نہیں آؤندا۔ کیویں جاواں گا، کیویں لے کے آواں گا؟ صادق بھٹی دسدا اے، او چھڈ رحیم بخشن ایتھے وی کی تدبیر بنائیے، کسے حیلے وی نال وسیلے او شاہ توں جان بچائیے۔ گھر ٹر گیا، اوہدی لڑکی نے منجی تے بہا تا۔ کہن لگی، باپ، تسیں جدوں دے آئے جے بڑے پریشان لگدے جے۔ آکھن لگا، پتر، کجھ نہ پچھ، گل وڈی اے، منہ چھوٹا اے، گل کرن نوں دل نہیں کردا۔ آکھیا، نہیں باپ، دس مینوں کی گل اے؟ آہندا، پتر، گل ایہہ وے، بادشاہ دا پتر جدوں شکار کھیڈن گیا سی، نال میں گیا ساں۔ کوہ قاف پہاڑ جاں دا ملک، اودھر اوہ قید ہو گیا، جیہڑا جاندا واپس نہیں آؤندا۔ آہندے، ابا جی، تسیں کسے گل دا فکر نہ کرو، میں جاواں گی، میں لبھ کے لیاواں گی۔ آہدے وزیر کی آہندا اے؟ اپنے کمرے وی اندر جا کے تے دل دا حال سنایا۔ آکھے، دھیے، پچھ نہ مینوں نی موت سنیہا آیا۔ او ویکھو قاف پہاڑاں تے اودھر کس نے جانا۔ دل خرم نہ نی لبھے دھیے، ساڈا ایہو ای گور ٹکانا۔ او دلکر شاہد سی لڑکی اس دی تے بہت نا سیانی۔ 14 برس دی او سوہنی تے او پہلی عمر جوانی۔ او کہے شہزادی، میں دل خرم نوں میں بابل ڈھونڈ لیاواں۔ جاواں گی کوہ قاف پہاڑ تے جوگن بھیس بناواں۔ او ماں بتھیرا نی ورجے دھیے، نی تینوں خوف نہ آوے۔ جیہڑا حال نی ساڈا ہووے، نی تیرے نال وی ہووے۔ او دلکر شاہد وی کہہ نی مندی تے ایہہ وے گل چنگیری۔ 5 برساں میں لبھ لیاواں، او واہ لگے جند میری۔ ادھی رات دا واقعہ اے۔ دلکر شاہد جان دی تیاری کردی اے، اپنا بھیس بدلدی اے۔ کس طرح بدلدی اے؟ اطلس کیمخاب سنہری تے گلوں پشاک اتارے، گیری رنگ رنگا کے کپڑے جی بھگوے کیتے سارے۔ ہتھ وچ بین تے گل وچ مالا تے دل وچ یاد او لائی۔ نازک پیراں وی اپر تائیں وی انگ بھبوت لگائی۔ آ دلکر شاہد دل وچ سوچدی اے، میرے نکے نکے ویر نیں، او تے ہاڑے کردی اے، کس طرح کردی اے؟ او نہ میں گھوڑی وی چڑھدے ڈٹھے تے نہ پھڑیاں میں واگاں۔ انج دائیاں وی پا وکھائیاں، او میرے مینوں بھاگاں۔ او یا رب میرے ویر پیارے توں صحیح سلامت رکھیں۔ ایہہ ماواں دے ٹکڑے دل دے وے تے پیواں دیاں اکھیں۔ او جو توں دکھ ایہناں نوں دینا تے مینوں دے شتابی، نہ تکلیف اٹھاون میرے او سوہنے۔ پھل گلابی۔ او چھوٹا ویر پچھیندا بھیناں نی، توں اج کاہنوں روندی؟ کیہڑی گل رواوے تینوں، توں ہن تئیں چپ نہیں ہوندی۔ او کیہہ شہزادی پچھنا ویرے وے درد غماں دیاں گلاں۔ اینی گلیں پینی مینوں وے وچ ذکر دے سلاں۔ او دلکر شاہد ایہہ گل آکھے وے سچی دساں تینوں، اوس دن رونا وے بند ہوئے گا وے فیر ملاں گی تینوں۔ اوس دن رونا وے بند ہوئے گا وے فیر ملاں جد تینوں۔ لو جی، دلکر شاہد دل خرم نوں لبھن جاندی اے، جنگلاں دے وچ کھجل ہوندی اے۔ ایہہ گل تہانوں اگلے حصے وچ سنائی جائے گی۔ صادق بھٹی نوں تے لالہ جی گلشن سٹوڈیو والے نوں اجازت دیو، رب راکھا۔